الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی رسولہ ارسلہ الی الناس کافۃ بشیرا ونذیرا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل یا ایہا الناس انی رسول اللہ الیکم جمیعا صدق اللہ مولانا العظیم۔ درود پاک بآواز بلند پڑھیے، الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ۔ بسط واجب الاحترام زینت محفل علماء کرام، وارثان منبر و محراب، لائق سعد احترام صدر محفل پیر طریقت راہبر شریعت جناب حضرت قبلہ صاحبزادہ محبوب الہی نقشبندی صاحب، استاذ العلماء عالم نبیل فاضل جلیل حضرت صاحبزادہ پیرزادہ محمد عثمان صاحب زیدہ شرفہ، دیگر انتہائی واجب الاحترام مہمانان گرامی، حاضرین و سامعین، میرے بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، آج دی بابرکت محفل پاک نبی الانبیاء امام الانبیاء احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کسپناہ دے اندر ہدیہ عقیدت پیش کرن واسطے منعقد کیتی گئی۔ عزیزم حافظ محمد ارسلان، انہاں دے جملہ رفقا، عزیز و اقارب، بزرگ بھائی، سرپرست، تمام احباب مبارکباد دے مستحق نے۔ اللہ کریم انہاں دی کاوش اپنی بارگاہ قبول فرمائے۔ جتنے احباب تسی میں اس پاک محفل وچ حاضر ہاں، اللہ تعالیٰ سب نو قدم قدم تے برکتاں عطا فرمائے اور اساں ساریاں واسطے اج دی محفل آخرت وچ بخشش دا سبب بنائے۔ میرے تو پہلے محفل دا آغاز تلاوت کلام پاک نال ہویا۔ آقا کریم علیہ السلام دے ثنا خانہ نے حضور علیہ السلام دی بارگاہ وچ ہدیہ عقیدت پیش کیتا اور عزیزم حافظ محمد امین صاحب اور حضرت مولانا حافظ علی حسن چشتی صاحب خوبصورت انداز نال اپنے اپنے انداز نال آقا کریم دی بارگاہ اندر گلہائے عقیدت پیش کر رہے سن۔ میری سب واسطے دعائے اللہ تعالیٰ انہاں دے علم، عمل، سوز و گداز، مقام و مرتبے اندر، شہرت وقار اندر برکتاں عطا فرمائے۔ حاضرین کرام، اس چک دے اندر خطاب واسطے مجھ چیز نو پہلی مرتبہ حاضری دا شرف حاصل ہویا۔ ویسے میں تواڈے واسطے نواں نہیں، تسی میرے واسطے نویں نہیں۔ جناب محترم ملک نذیر کچھیلا صاحب تشریف فرما نے، دیگر احباب میں چہرے تو واقف ہاں، ناواں تو واقف نہیں۔ اللہ تعالیٰ سب نو سلامت رکھے۔ ماڑی لٹ تو مبشر صاحب، وقاص صاحب یہ تشریف لے آئے، جتنے احباب دور و نزدیک تو آئے، میں تمام دا شکریہ ادا کردا۔ میں نو جو حکم ملیا
جناب محبوب الہی صاحب نے جو حکم فرمایا اور عزیز ارسلان نے، میں انشاءاللہ کوشش کراں گا کہ میں ادھے تے پورا اتراں۔ حاضرین کرام، اللہ تعالیٰ نے لوگاں دی ہدایت واسطے، اپنا پیغام دین واسطے اس کائنات دے اندر 1,24,000 کم و بیش انبیاء اور رسول مبعوث فرمائے۔ اللہ تعالیٰ نے رسول بھیجے کہ لوگاں واسطے ہدایت دا سبب بنو اور لوگاں نو دسو اللہ وحدہ لا شریک ہے، حقیقی مالک، حقیقی خالق، معبود، مسجود او دی ذات ہے، او دے سوا کوئی عبادت دے لائق نہیں، او دی مرضی تو بغیر ایک پتہ بھی نہیں ہلدا، تمام علوم دا مالک اوے، تمام خزانہ دا مالک اوے، زمین و آسمان میں جو کچھ بھی ہے او دا مالک کون ہے؟ اللہ، اور او دا کوئی شریک نہیں، جھکنا بھی او دے اگے، منگنا بھی او دے کو۔ ہر نبی، ہر رسول نے اپنی اپنی قوم نو پیغام دیتا اور بلا شبہ ہر نبی، ہر رسول نے حق ادا کیتا۔ ہر نبی اور ہر رسول نے بولو حق ادا کیتا، تبلیغ کرن دا جویں حق سی۔ اگر 950 سال جناب نوح علیہ السلام نے تبلیغ فرمائی تے بندے 100 بھی مسلمان نہیں ہوئے، انہاں دے تبلیغ کرن وچ کوئی شک نہیں، انہاں نے حق ادا کر دیتا۔ اگر رب دی مرضی سی جنوں کلمہ نصیب کرنا سی کر دیتا، جدے دل تو نے مہر لا دی تھی وہ بدبخت دا بدبخت رہے۔ رب دی توفیقات نہ لاندے نا سارے معاملات۔ تو جتنے نبی، جتنے رسول تشریف لے آئے، ہر نبی، ہر رسول نے حق ادا کیتا، اور ایک ایک وقت چ محدود رہ کے ایک وقت چ 2 3 3 4 4 نبی اور رسول دنیا چ موجود رہے ایک وقت چ۔ اے نہیں کہ ایک آیا او دے جان تو بعد دوسرا نبی رسول آیا۔ بعض مقامات تے علاقے وکھو وقت، قوماں وکھو وقت، قبیلے وکھو وقت، لیکن رسولان دا وقت کوئی سی۔ اذ ارسلنا الیہم اثنین فکذبوہما فعززنا بثالث۔ اللہ فرماندہ میں ایک وقت ایک علاقے 3 رسول بھیجے۔ یحییٰ و عیسیٰ اکو زمانے سن، موسیٰ علیہ السلام اور شعیب علیہ السلام، ہارون علیہ السلام اکو زمانے سن، ابراہیم علیہ السلام، لوط علیہ السلام دا اکو زمانہ ہے۔ پھر اسماعیل علیہ السلام بھی رسول نے، وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل اِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا، وہ بھی تشریف لے آئے۔ پھر انہاں تو بعد انہاں دے بھائی اسحاق علیہ السلام وہ بھی نبی، اگو زمانے مل دے گئے۔ اکو زمانہ اگو یعقوب بھی تشریف لے، اسحاق علیہ السلام دے بیٹے، پھر اگو انہاں دے بیٹے یوسف علیہ السلام وہ بھی نبی نے۔ اکو زمانے داؤد علیہ السلام اور سلیمان علیہ السلام۔ تو حاضرین کرام، ایک وقت 2 3 4 4 نبی اور رسول رہے۔ میرے نبی کل لے آئے، تسی سبحان اللہ نامی آنکھوں میں گزارا کر رہا ہے، سمجھ آئی نا؟ جنی تسی ڈھلے پاؤ گے میں انہی لمبی تقریر کر دینی، دسو پھر توڑا کی بنے، سمجھ آگی نا گل؟ تو گل لے وے ذرا ذوق نال بہو۔ میں اپنے ابا جی دی گل کراں کوئی سبحان اللہ نہ آکھے، جے زہرا دے ابا جی دی گل آئے تو سبحان اللہ حق بن۔ سمجھ آگئی نا؟ ذرا توجہ نال، محبت نال، جتنے مسلمان ہو، میں نہیں آدھا جڑا صرف حضور نال محبت کرنا لے، محبت کرنا لے تسی سارے، کسی تے میں بدگمانی نہیں کرتا، یقیناً میں اپنے نال وقت پانو سمجھ، لیکن سبحان اللہ ہو سی تے تاں سمجھا۔ اللہ تانوں سلامت رکھے۔ تو گل عرض کر رہے ہیں، میرے نبی علیہ السلام کلے تشریف لے آئے، کوئی اور نبی اور رسول میرے مصطفیٰ کریم علیہ السلام دے ہوندے ہیں ظاہری طور تے دنیا چ موجود نہیں۔ انبیاء قبراں چ مزارات کی تشریف لے گئے۔ ایک عیسیٰ علیہ السلام سن جڑے آسمان دی بلندیاں تے سن۔ رب دا قرآن آکھدا ہے بل رفعہ اللہ الیہ، رب فرماندا کہ انہاں نوں نہ صلیب دتا گیا، نہ سولی تے لٹکایا گیا، نہ قتل کیتا گیا، بلکہ اللہ نے جناب عیسیٰ نوں آسمان دی بلندیاں تے اٹھا لیا۔ ان عیسیٰ علیہ السلام بھی 570 سال تقریباً پہلے میرے مصطفیٰ کریم علیہ السلام تو پہلے آسمانہ دی بلندیاں تے اٹھا لے گئے۔ میرے نبی علیہ السلام دی تشریف آوری تو پہلے او پیغام قوم نو دے گئے،
وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِي، اے میری قوم خوشخبری میرے تو بعد آن والے رسول دی، اسمہ احمد، جنہ دا نام نامی اسم گرامی احمد ہو گئی۔ جتنے نبی جتنے رسول تشریف لے آئے تبلیغ دے نال نال تقریباً ہر نبی ہر رسول نے میرے نبی علیہ السلام دی ختم نبوت دا بھی بیان فرمایا، ہر نبی ہر رسول نے میرے مصطفیٰ کریم علیہ السلام دا ذکر کیتا۔ انبیاء رسول دے زمانے وچ علماء نے لکھیا کہ ثابت ہے کہ انبیاء رسول نے حضور علیہ السلام دا ذکر کیتا۔ تا حدیث نعمت دے طور تے عرض کر دیاں، جناب آدم علیہ السلام نے ذکر کیتا یا ربی اسألک بحق محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جناب نوح علیہ السلام کشتی دے فرنٹ تے اسم محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سجایا۔ جناب ابراہیم خلیل اللہ نے بیت اللہ دی تعمیر کر کے پتر دے گلے تے چھری رکھ کے اور پھر بیوی بچے تو جدائی اللہ پروسیس گزار کے جناب ابراہیم علیہ السلام نمرود نال مبالے کر کے آگ وچ جا کے آگ گلزار ہو گئی، آگ وچ رہ کے ساریاں آزمائشاں وچ کامیابی لے کے ادوں آکھیا سی ربنا وبعث فیہم رسولا، مولا جے کچھ دینا ہی تے رسولاں دا رسول عطا کر چھا۔ خلیل علیہ السلام تو بھی ثابت ہو گیا کہ انہوں نے میرے مصطفیٰ کریم علیہ السلام دا ذکر کیتا۔ جناب موسیٰ علیہ السلام امام سیوطی لکھ دیں، موسیٰ علیہ السلام عرض کی تھی فجعلنی من امتی احمدہ، مولا میں نے بھی احمدہ امتی بنا۔ عیسیٰ علیہ السلام نسقتی آ گئی وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد، کہ میرے تو بعد آن والے رسول دی خوشخبری جنہ دا اسم گرامی احمد ہوئے گا۔ ہون اتنے بڑی قابل غور گالے، خلیل علیہ السلام حضور علیہ السلام دی تشریف آوری تو تقریباً 2600 سال پہلے دعا مانگی ربنا وبعث فیہم رسولا، ٹھیک ہو گیا۔ عیسیٰ علیہ السلام پونے 600 سال پہلے آکھیا میری قوم خوشخبری میرے تو بعد آن والے رسول دی اسمہ احمد، جنہ دا نام نامی اسم گرامی احمد ہو گیا۔ ہن دوویں نبی اعلان کر رہے ہیں، دوویں رسول اعلان کر رہے ہیں، ایک دعا مانگ رہا یا اللہ رسولان دا رسول مبعوث کر، اور پھر مزے دی گل لے وے کعبے کول کھلو کے خلیل آکھیا انہوں بھیج یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم، جیڑا تشریف لے آ کے تیریاں آیتاں تلاوت کرے کتاب و حکمت دی تعلیم دے وے تے پلیتاں نو پاک کرے، کتاب و حکمت دی تعلیم دے وے تے پلیتاں نو پاک کرے، تزکیہ آئے تیرا معبود تشریف لے آئے آیات تلاوت کرے کتاب و حکمت دی تعلیم دے وے۔ اجے حضور آئے نہیں، کعبے دے کول کھلو کے ابا جی دعا مانگ رہے ہیں، اسماعیل علیہ السلام دعا تے آمین آکھ رہے ہیں، دوویں رسول ہیں، دوویں نبی بھی نے رسول بھی نے، اور پھر مزے دی گل لے وے ابراہیم علیہ السلام اولو العزم رسول ہیں، تے پھر اولو العزم رسولاں وچوں سب تو اچھا مقام سوائے میرے نبی خلیل علیہ السلام تک تمام نبیوں بھی اچھا مقام سوائے میرے نبی علیہ السلام دے، اتنی اچھی شان والا آدھا یا اللہ انہوں گھال جڑا تیری آیات تلاوت کرے تے پلیتاں نو پاک کرے۔ پتہ اے لگا خلیل دا سیا کہ پاک کعبے نہیں کرنا، پاک محمدی نگاہ نہیں کرنا، پاک مصطفیٰ کریم علیہ السلام دی نگاہ نہیں کرنا ہے۔ تو پھر ویکھ لو جڑا میرے نبی دی نگاہ چایا، جان دے ہو ابو بکر صدیق دا نام کی سی، علماء جان دے ہوں گے، اہل علم اہل دانش کثیر تعداد وچ لوگ ایسے ہوں گے جنہوں نے پتہ ہی نہیں صدیق اکبر دا اصل اسم گرامی کی دسنا میں ہی ہوں، تسی سبحان اللہ آکھنا۔ آپ دا نام سی عبداللہ، لیکن نگاہ مصطفیٰ وچ آیا میرے نبی ابو بکر بھی بنا دیتا، صدیق بھی بنا دیتا۔ جناب عمر ابن خطاب میرے مصطفیٰ کریم علیہ السلام دی نگاہ چاہے میرے نبی نے فاروق بنا دیتا، عثمان نگاہ نبوت بھی چاہے میرے نبی نے غنی بنا دیتا، علی مصطفیٰ دی نگاہ چاہے شیر خدا بنا دیتا۔ جو در مصطفیٰ کے گدا ہو گئے دیکھتے دیکھتے کیا سے کیا ہو گئے، کوئی صدیق فاروق عثمان ہوا اور کسی کو نبی نے علی کا لیا۔ یاد رکھنا ایک قرآن دا بھی فیصلہ، جنوی عزت ملے گی در مصطفیٰ تو ملے گی، وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ، اللہ فرماندہ عزت اللہ واسطے اور اللہ دے رسول واسطے اور انہاں مومنہ واسطے جڑے رسول کریم علیہ السلام تے ایمان لے سبحان اللہ کو۔ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ، منافقوں کی پتہ عزت کی۔
عزت کی دی وجہ تو بولو رسول کریم علیہ السلام نو رب نے اس طرح عطا فرمائیاں جنوی عزت ملی در مصطفیٰ تو ملی، حضور علیہ السلام دی وجہ تو ملی، میرے نبی علیہ السلام دی آل پاک ہوئے یا میرے نبی دے اصحاب پاک ہوئے، جدہ بھی مقام و مرتبہ جدی بھی عزت ہے حضور علیہ السلام دی وجہ میرے مصطفیٰ کریم علیہ السلام دی وجہ تو حاضرین کرام میں گل عرض کر رہے ہیں کہ خلیل علیہ السلام 2600 سال پہلے، عیسیٰ علیہ السلام پونے 600 سال پہلے دعا کر رہے ہیں، کہ پھر سرکار تشریف لے آئے، آج 1400 تو زیادہ عرصہ بیت گیا، میرے مصطفیٰ کریم علیہ السلام دنیا تشریف لے آئے، مزار پر انوار بھی تشریف لے گئے، نبی علیہ السلام تشریف لے آئے تے 13 صدیاں تو بعد ایک بے ایمان پیدا ہویا سی جیسا کیا سی کہ جڑی عیسیٰ نے بشارت دیتی او خوشخبری احمد میں قادیان وچ گندا جمیا سی، انہیں آکھیا سی او احمد میں تے جڑی ابراہیم علیہ السلام دعا کیتی سی ربنا وابعث رسولا او بھی میں کہا کمینی نسل ہے تو تے آج گل کر رہے ہیں سرکار تیرا پیو بھی نہیں سی جمیا، میرے نبی ادو فرمایا سی انا احمد انا محمد، احمد بھی میں محمد بھی میں انا دعوت ابی ابراہیم، جڑی ابراہیم دعا کیتی سی او بھی میں وبشارت عیسیٰ، جڑی عیسیٰ خوشخبری دیتی او بھی میں انا العاقب، عاقب بھی میں والعاقب الذی لیس بعدہ نبی، اور عاقب ہوندہ ہی ہوئے جس تو بعد نبی کوئی نہ اللہ اکبر یا رسول گل دی سمجھ آ گئی ہے، یعنی اجے قادیانی جمعہ بھی نہیں، ادا پیو دادا بڑھ کے بھی نہیں، تو میرے نبی علیہ السلام پہلے فرما دیتا احمد بھی میں، محمد بھی میں، خلیل دی دعا بھی میں، عیسیٰ دی خوشخبری بھی میں، یہ دسن دی کی ضرورت سے من نہ حضور علیہ السلام نو رب نے علم عطا کیتا ہے، میرے نبی دا تصرف سی دائیں تے گالے ارشاد فرمائی، مگر نہ کس وجہ تو فرمائی، قرآن دی نص موجود نہیں سی ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین، صحابہ واسطے تے ہی کافی، ایک کدے واسطے سرکار سر نظور نو پتہ سی کہ بے ایمان جمے گا، سرکار تے پہلے دس دیتا سی ادو تک قیامت نہیں آنی جدو تک 3 دجال اور قذاب ایسے نہ آن جنہیں چو ہر ایک دا دعویٰ ہوئے کہ میں نبی ہوں، میرے نبی علیہ السلام تے پہلے دس دیتا سی، میرے مصطفیٰ کریم علیہ السلام تے باب نبوت بند ہو گیا، حضور علیہ السلام کلے تشریف لے آئے، میرے نبی دے ہوندے ہیں کوئی نبی ظاہری طور تے دنیا کی موجود بولو نہیں، ادھی کی حضرت عیسیٰ علیہ السلام دا دور ہے، قوم نو تبلیغ کر رہے ہیں، انہاں دے کلمے گونج رہے ہیں، نعرے باج رہے ہیں، تے ایک پاسے یحییٰ علیہ السلام اپنی قوم نو تبلیغ کر رہے ہیں، انہاں دے بھی کلمے جا رہے ہیں، ایک کو زمانے وچ لوط علیہ السلام دا کلمہ پڑھیا جا رہا ہے، اسے زمانے وچ ابراہیم علیہ السلام دا بھی پڑھیا جا رہا ہے، ایک کو زمانے وچ شعیب علیہ السلام دا کلمہ پڑھیا جا رہا ہے، اسی زمانے وچ موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھیا جا رہا ہے، ہارون علیہ السلام بھی نبی، انہاں تے بھی لوگ ایمان رکھ دیں، لیکن جدو میرے نبی آئے کلے آئے، میں کہا یا اللہ محبوب نو کلیاں کیوں بھیجئے، نال کوئی نبی اور رسول کیوں نہیں، فرمایا میں نہیں چاہیا تاجدار ختم نبوت دے ہوندے ہیں کسی اور نبی دا کلمہ بھی پڑھیا جائے، سرکار کلے تشریف لے آئے، میرے مصطفیٰ کریم علیہ السلام صرف یاد رکھنا باقی نبیاں اور رسولہ نال قوم قبیلے دی قید ہے، میرے نبی نال قوم قبیلے دی قید نہیں، وگرنہ 26 انبیاء اور رسول دا ذکر قرآن اندر تقریباً کم و بیش 26 انبیاء اور رسول، بعض نال اللہ نے قوماں دا ذکر کیتا، انہاں نو قوم تک محدود رکھیا، موسیٰ نو فرمایا تسی بنی اسرائیل نو تقریر کرو مخاطب کرو میں تواڈا رسول، صالح نو فرمایا تسی قوم سمود نو مخاطب کرو، لوط نو فرمایا تسی قوم لوط والرسول، انہاں نو تبلیغ کرو، نوح نو فرمایا تسی قوم نوح نو تبلیغ کرو، شعیب نو فرمایا تسی قوم مدین نو تبلیغ کرو، باری آئی تاجدار ختم نبوت دی، اللہ نے فرمایا تسی علاقے تک محدود نہیں ہو، ایریے تک محدود نہیں ہو، وقت زمانے تک محدود نہیں ہو، بلکہ جتھوں تک خدا دی خدائی ہے
اتھوں تک مصطفیٰ دی مصطفیٰ ہے، جتھوں تک اللہ رب العالمین ہے اتھوں تک کملی والا رحمت للعالمین۔ کچھیلیاں دے ڈیرے علی سبحان اللہ نہیں، اب پھر نہ آکھنا بھی اتھے جڑی تقریر کر دے ہو ساڑھے کول نہیں کی، بس سبحان اللہ او دے نال دی ہو جائے تقریر میں او دے نال دی کر دیں۔ اچھا جنہوں سبحان اللہ نہیں آندی وہ انّا للہ بھی آکھ سکتا ہے، او دا بھی ثواب نہیں۔ ایک باری سارے رال کیا فرنٹ سیٹ والے بولو سبحان اللہ۔ میرے آقا دا نہ زمانہ معدود، نہ علاقہ معدود، نہ ایریا معدود، جدو میرے نبی نے اعلان فرمایا، اللہ نے ارشاد فرمایا، قل اے پیارے حبیب فرما دو، یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ تمام نسل انسانی دی طرف رسول، حدیث پاک ارسلت الی الخلق کافہ، اللہ دی کل تخلیق دا رسول حضور علیہ السلام نے فرمایا۔ نس وچ قرآن کریم دے وچ کیوں آیا صرف انسانیت نو اعلان کرو؟ کیونکہ ہر شے انسان دے تابع تے جدو انسان مصطفیٰ دے تابع آ گیا تے پھر ہر شے جڑی انسان دے تابع آٹومیٹیکلی حضور دے تابع ہو۔ میرے نبی انساناں دے رسول، جناں دے رسول، جانوراں دے رسول، پرندیاں دے رسول، درندیاں دے رسول۔ میرے نبی دا کلمہ صرف میرے نبی دی امت ہی نہیں پڑھیا بلکہ جنہ انسانہ تو علاوہ فرشتیاں بھی پڑھیا، نبیاں بھی پڑھیا، رسولاں بھی پڑھیا، کیونکہ ہر کوئی جاندہ ہے تاج ختم نبوت سجایا گیا آپ کے سر پہ، پھر وہ سجایا گیا۔ عثمان صاحب توڑا حکم ہے کہ شعر ضرور پڑھیں، تے انہاں کیا پڑھنا بھی انجے جو میں جمعے تے پڑھ گئے، اللہ کرے سبحان اللہ بھی جمعے علی ہو۔ تاج ختم نبوت بنایا گیا آپ کے سر پہ، پھر وہ سجایا گیا۔ تاج ختم نبوت بنایا گیا آپ کے سر پہ، پھر وہ سجایا گیا۔ نعرہ صلی اللہ کا لگایا گیا، نعرہ صلی اللہ کا لگایا گیا۔ خاتم الانبیاء تیری کیا بات ہے، ذرا مل کے آنکھوں سجیبہ کڑ کے آنکھوں، خاتم الانبیاء تیری، خاتم الانبیاء تیری، ہر بندے دی آواز آئے کیا بات ہے، خاتم الانبیاء تیری۔ اور باغ عالم میں باد بہار آ گئی، چار سو رحمتوں کی گھٹا چھا گئی، اس میں اعظم ملا دل کا غنچہ کھلا، ذکر صلی اللہ تیری کیا بات ہے، ذکر صلی اللہ تیری، ذکر صلی اللہ تیری۔ ذکر صلی اللہ تیری، حضور علیہ السلام تے ہر جاندار چیز بھی ایمان لے آئی تے ہر بے جان نے بھی حضور دا کلمہ پڑھیا۔
ویکھو نا قرآن کریم دے اندر اللہ نے انبیاء دیاں شانہ بیان فرمائیاں. ایک نبی جناب سلیمان علیہ السلام، نبی نے رسول نہیں. توجہ ہے نا، نبوت تو اتے درجہ رسالت. رسول دے پتر نے، داؤد علیہ السلام دے بیٹے نے سلیمان علیہ السلام، انہاں دے والد رسول سن لیکن سلیمان رسول نہیں سن، نبی سن. 313 رسول نے 1,24,000 اچو. نبی سارے نے لیکن رسول سارے نہیں. رسول سارے ما کان محمد ابا احد من رجالکم، اللہ فرماندہ محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم مرداں چو کسی دے باپ نہیں، ولیکن رسول اللہ و خاتم النبیین. اللہ فرماندہ میرے رسول ہیں اور آخری نبی. آخری تسی ویکھ لو کمال قرآن دا، میرے رب دے فرمان دا کہ شان رسالت بیان کر کے اگے ختم رسالت دا ذکر نہیں، ختم نبوت دا ذکر ہے. جبکہ ولیکن رسول اللہ دے مقابلے ختم رسالت دا ذکر آنا چاہیے. یہ تے ساڑی سوچ ہے، ساڑی سوچ جتھے مرضی بہندی رہے، لیکن او دا کوئی فعل اور قول حکمت تو خالی نہیں. تسی ویکھو دا انداز کہ اس ذات نو تے پتہ سی دے کولو کوئی شے ڈھکی چھپی نہیں کہ اگر اتنے ختم رسالت دا ذکر ہوندا تے جیڑا بے ایمان دعوی نبوت کردا او آدھا میں تے دعوی نبوت کیتا، دعوی رسالت نہیں کیتا. اگر قرآن ختم رسالت دا ذکر کیتا جاندا تے او ہر دعوے دار آکھدا رسالت دا باب بند ہویا، نبوت دا باب بند نہیں ہویا. میرے رب نے ولیکن رسول اللہ شان رسالت دے نال ختم نبوت بیان کیتی. فرمایا باب نبوت مصطفیٰ تے بند ہو گیا، مصطفیٰ تو بعد نبی کوئی نہیں، تے پھر باب نبوت بند ہویا تے کوئی رسالت دا دعویٰ کر سکتا نہیں، کیونکہ پہلے نبی ہونا شرط ہے تا رسول ہوئے گا. جنہیں تک نبی نہیں ہو سکتا تے رسول کیویں ہو سکتا ہے؟ اس واسطے رب نے ختم نبوت دا ذکر کر کے دس دیتا کہ محمد تو بعد نبی کوئی نہیں آ سکتا، رسول کیویں آ سکتا صلی اللہ علیہ وسلم. میرے مصطفیٰ کریم علیہ السلام تے باب نبوت بند ہو. میرے نبی علیہ السلام تو پہلے میں جڑی گل عرض کر رہے ہیں، حضرت سلیمان علیہ نبی علیہ السلام آپ نو رب نے شانہ دتیاں قرآن بیان کر رہا ہے. یہ چیز ذہن وچ رکھنا، اللہ چاہے تے اپنے پیاریاں نو طاقتاں دتیاں بھی اس تے دیندا بھی، چاہے او نبی ہون چاہے ولی ہون، طاقتاں دا مالک اللہ ہے. او چاہے تے اپنے پیاریاں نو تصرف عطا فرما دے. نبی نبوت دا مقام تے بہت اچھا ہے نا. بخاری دے اندر امام بخاری نے نقل کیتا کہ میرے نبی علیہ السلام نے فرمایا جیڑا اللہ دا محبوب بن جائے نا، جیڑا اللہ دا محبوب بن جائے، اللہ فرماندا ہے کہ پھر کی ہوندا ہے؟ میں او دی اکھ بن جاندا جے دے نال او ویکھدا، میں او دے ہاتھ بن جاندا جے دے نال او پکڑدا، میں او دے کان بن جاندا جے دے نال او سندا. تسی یہ سوچو کہ جی ادا مطلب یہ نہیں کہ رب فرما میں اکھ، مطلب اے وے میں انہوں ایسی اکھ عطا کر دینا، ایسی طاقت عطا کر دینا او کچھ ویکھدا جو تسی نہیں ویکھ سکتے. گل دی سمجھ آ گئی نا؟ اگر نہیں سمجھ آئی تو پھر سمجھا دیں، پھر سبحان اللہ. جنوں طاقت دے وے، جنوں عظمت دے وے، اللہ دیندا ہے. سمجھ آ گئی؟ ہن جناب سلیمان علیہ السلام نو اللہ نے شان و عظمت عطا فرمائی. قرآن کریم ادھے تے شاہد ہے. اکتیاب کمال علمنا منطق الطیر، پرندیاں دی بولی دا علم اللہ تعالیٰ نے آپ نو عطا فرمایا. اچھا پرندہ بولے جس بولی چ، مثلا کوے دی بولی ہو رہے، کبوتر دی بولی، توتے دی بولی، بلبل دی بولی، ہر پرندے دی بولی وقو وقت. سلیمان علیہ السلام نو کسی ٹرانسلیٹر دی ضرورت نہیں، ہر پرندے دی بولی دا علم اللہ نے انہاں نو عطا کرتا. او جان دن پرندہ کی آکھ رہا ہوں. توجہ کرنا، جے سلیمان علیہ السلام دی اے شان ہے تے پھر میرا نبی تے او ہے جڑا سارے نبیاں دا نبی. تے جے سلیمان علیہ السلام پرندیاں دی بولی سمجھ دیں تے حضور کی دی بولی سمجھ دیں، پھر اس تو اتے کمال ہونا چاہیے نا. اس تو اتے کمال ہے وے پرندہ بولے تے پھر تصور چ لے آیا جا سکتا پرندہ بولدا اور بولدا بھی ہے. تے کدی سوچیا جا سکتا پتھر بولدا، کدی سوچیا جا سکتا درخت بولدا. تے میرے نبی درخت دی بھی سن دین، میرے نبی پتھر دی بھی سن دین. پتھر کلمے پڑھے، درختہ نے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے سامنے آ کے کلمے پڑھے. ایک سکون تے ایسا سی جڑا درخت نالو جدا ہو کے مسجد نبی دی چھت دے تھلے سے، جنوں استنے حنانا آکھتے. میرے نبی علیہ السلام خطبہ دیندے ہیں او دے نال کدی کدی اس طرح ڈھول آ لینی،
پھر گفتگو کر دیں چھوڑ دینی پھر ٹیک لانی. محسوس کیتا گیا کہ شاید حضور علیہ السلام تھک جاندے کھڑے ہوندے ممبر بنایا جائے. جدو ممبر بن گیا صحابہ دے مشورے نال نبی علیہ السلام تشریف لائے ممبر تے. پہلے ہی جمعہ آیا جدو ممبر تے تشریف فرمائے صحابہ فرماندے مسجد وچوں کسی دے رون دی آواز آئی. انج کوئی رویا جویں اونٹنی بچہ جندیاں روندی ہے چیخ دی ہے. اساں سجے کھبے ویکھا رون والا نظر نہیں آ رہا لیکن آواز آ رہی. اسی تے نہیں سمجھ سکے کتھوں آواز آ رہی لیکن اللہ دے محبوب سمجھ کے آواز کتھوں آ رہی. سرکار اترے ممبر تو اترے. نبی کریم علیہ السلام اپنی اس جگہ تے گئے جتے ہر جمعے کھلو کے خطبہ ارشاد فرماندے سن. صحابہ فرماندے او لکڑی دا ستون ہے اس نے ہنانا. آقا کریم انہوں کلابے چلیا. سرکار دا دستے اقدس لگن دی دیر سی. اس انج چپ کیتی جویں نکا بچہ روندا ہووے کوئی سر تے محبت دا ہاتھ رکھے سسکیاں لیندا چپ کردا. انج انہیں چپ کیتی. آقا فرمایا اے میرے غلاموں اے لکڑی دا ستون میری جدائی وچ رو پیا میری جدائی وچ رو پیا. آقا کریم نے فرمایا کی بنے یادہ کسی وقت گفتگو فرماندیاں میرے نال ڈھولاں دے سو. آج جدائی پہ گئی ہجر تیرا جے پانی منگے ہجر تیرا جے پانی منگے خون نہ دے گیڑا جی کردہ تینو کول بٹھا کے میں درد پرانے چھیڑا. اور سرکار دی جدائی ستون رو پیا. نبی علیہ السلام آواز سن لئی سرکار کول تشریف لے گئے. ہن آقا کریم نے فرمایا اگر تو چاہیں تنو باغ وچ منتقل کریے تیرے تے پھل لگے پھر بہار آئے. آکھن لگا میں اس واسطے نہیں رویا کہ میرے تے پھل لگے میرے تے سبزہ اگے. آقا میرے تے آریاں چلیاں میرے تے کلہاڑیاں چلیاں میں نہیں رویا اف تک نہیں کیتی. اج رویا اس تو کیونکہ توڑے تو جدائی پہ گئی. میں تے پہلے بھی باغ وچ سا کہ پھر باغ وچ میں نو لا دیتا جائے. باغ بہاراں تے گلزاراں بن یاراں کس کاری یار ملن دکھ دور ہزاراں میں شکر کراں لکھ واری. آقا میں تے توڑی جدائی چ رویا. ہن لکڑ دے ستون نو ہی پتہ ہے کون ہے بے جان ستون نو پتہ ہے ہستی کون ہے تے سرکار نو نہیں پتہ. سبحان اللہ. انج ویسے جزاک اللہ بھی آکھ سکتے ہو پر اجے تک جزاک اللہ دا ٹائم نہیں آیا. پوری تقریر سن کے آکھنا جزاک اللہ بھی اللہ تو نے بھی جزا دے. ایک باری سبحان اللہ. میرے مصطفیٰ کریم علیہ السلام درختہ نے کلمہ پڑھیا پتھرہ نے پڑھیا. اچھا سلیمان علیہ السلام دی ایک شان کہ پرندیاں دی بولی دا علم جان دیں اللہ نے وہ علم انہوں نے عطا فرمایا. پھر خوشیرہ لی سلیمانہ جنودہو من الجن والانس والطیر فہم یوزعون. اللہ فرماندہ جنہ چو کچھ جن انسانہ چو کچھ انسان پرندیاں چو کچھ پرندے میں سلیمان دے تابع کر دیں. سخت بڑے ڈسپلن دے سلیمان علیہ السلام اتنے سخت نے. ایک دن حاضری لا رہے ہیں حاضری لاندے ہیں ایک پرندہ غیب سی لا ار الہدہد ام کان من الغائبین. تے پھر آپ نے فرمایا آج ہدہد نظر نہیں آ رہا. دسیا گیا بھئی واقعی وہ مجلس ایک موجود نہیں باقی پرندے موجود نے. فرمایا آج انہوں آن دیو آج انہوں آن دیو آج انہوں میں سخت سزا دیں آج میں انہوں اولا ازبحنہو یا میں انہوں ذبح کر دینا اولا یاتینی بسلطان مبین یا وڈی سلطنت دی خبر لے کے آئے. پتہ نہیں لوگ کتوں پڑھ کے آدھیں کل کا پتہ نہیں. پتہ نہیں لوگ کتوں پڑھ کے آدھیں نبی کو خبر نالے نبی آکھن تے نالے آکھیں نبی کو پتہ نہیں. پھر یا نبی آکھنا چھاڑ یا اعتراض کرنا چھاڑ تے یا میں نو نبی دا معنی دس. نبی عربی دا لفظ ہے نبی دا معنی اٹھانا لغت دیاں کتاباں نبی دا معنی کر کے دس. ہن جناب سلیمان علیہ نبینا علیہ السلام
آپ نے پہلے دسیا یا وڈی سلطنت دی خبر؟ تے پھر دسو قرآن دے اگلے حصے کی آ رہا وڈی سلطنت دی خبر لے کے آیا؟ انہیں آ کے دسیا کہ میں سبا گیا جے یمن دے علاقے اتنے میں ایک ملکہ نو حکمرانی کردیا ویکھیا سورج دی پوجا کر دی یسجدون للشمس من دون اللہ. سلیمان علیہ السلام نے فرمایا یا ایھا الملأ ایکم یاتینی بعرشھا، میرے غلاموں کون ہے جڑا مینوں ملکہ دا تخت لے آ کے دے؟ انہوں نے بھی پتہ لگ گیا ملکہ آپ ٹر پئی. قبل ان یاتونی مسلمین، قبل اس دے کہ وہ آپ آ کے مسلمان ہو جائے، اس تو پہلے پہلے پڑھاؤ، کیونکہ انہوں آندے مہینہ لگنا ہے تے مینوں جلدی جلدی چاہیدا ہے. ہن جس اتھوں جانا انہوں مہینہ جان دا لگنا، مہینہ آن دا لگنا تے ملکہ تے صرف آنا ہے. سلیمان نو پتہ سی کوئی ایسا ہے جڑا اس تو پہلے لیا سکتا تے پھر قال عفریت من الجن، ایک جن اٹھیا انا آتی کبھی میں لے آواں. فرمایا دیر کی نہیں لائیں گا؟ کہندا قبل ان تقوم من مقامک، اپنی جگہ تو اٹھو، اجے تسی سیدھی طرح نشست چوں باہر نہیں جاؤ گے، میں پہلے لے. اور کتنا سفر سی؟ 2 مہینے دا آن جان. پھر جن کی نہیں دیری چاکھیا اٹھ کے بکھاؤ. فرمایا بیٹھ جا، میں نے اس تو پہلے چاہیے. اچھا لوگ جنہ دی طاقت مانتے ہیں، یہ سلیمان بھی جان دے سن بھئی لوگاں جنہ دی مننی بھئی جنہ نو رب طاقت دیتی، یہ نہیں مننا کہ ولیاں نو بھی طاقت دیتی. رب فرمایا قرآن کریم دے اندر کہ سلیمان علیہ السلام دی مجلس ایک بندہ بیٹھا سی. کون سی؟ او دا تعارف قرآن آپ کرا رہے ہیں. اللہ دا قرآن بیان کر رہے ہیں قال الذی عندہ علم من الکتاب. او بندہ اٹھیا جڑا کتاب وچوں کچھ علم رکھدا سی، نائے آصف بن برخیہ، اللہ دا ولی ہے، نبی نہیں، نبی دا نوکر ہے، نبی دا خادم ہے، نبی دی مجلس وچ بیٹھا کھلو کے آکھدا ہے انا آتی کبھی، میں لے کے آواں گا. فرمایا دیر کتنی لائیں گا؟ آدھا قبل ان یرتد الیک طرفک، تھوڑی اتلی پلک دبن جدو پلک چھپکو گے اتلی تھلوی نال بعد جڑے گی، میں کھلی اکھ لے کے آواں گا، کیونکہ میں جن نہیں ہاں. جنہ کولوں دیر ہو سکتی ہے، ولیاں کولوں دیر نہیں ہو سکتی. اللہ سمجھ آگی گل. فلما رآہ مستقرا عندہ، تخت بھی موجود، ملکہ بھی. بس کر دی. جس دن تواڈا جلسہ سی غالباً اس دن میں اتھے آیا تواڈے پہ. کتنے ایک مہینے ہو گئے ہونے؟ 2-3 مہینے ہوئے ہونے میرے خیال، 3 یا 4 تقریباً. ربیع الاول تو بعد جڑا آیا بعد والا پروگرام جڑا ہے. اچھا میں اتھے آ کے بھی ایسا پوچھیا کہ 53 چاک کے تھے بارو پوچھ کے آئیں تو پھر بھی اٹا سٹا لا کے اوکھے سوکھے ہو کے اپنے پتہ یہ لگا میں پہلے آیا بھی یہاں تے علاقہ بھی میرا اپنے تو پھر بھی میں نے پوچھنا پہ ہے تے آصف بن برخیہ تے پہلے کدی یمن گیا بھی نہیں سی. اچھا پوچھیا بھی نہیں کہ کوئی لوکیشن ہی سینڈ کرا دے ہوئے میں جانا کیڑے پاسے، تخت کیڑی گلی چ پیا، کیڑے محلے چ کیڑا بڑا ہے، کیڑا لمبا چوڑا ہے، کون لئی بیٹھا ہے، کیویں دی لوکیشن ہے، محلے کتنے، گلیاں کتنی، روڈ کیڑا، شارٹ راستہ کیڑا نہ. اچھا کمال دی گل اے وے بیٹھا شام وچ ہلیا بھی نہیں. یہ گل وہی سمجھ سکے گا جدے اندر کچھ ہوئے، جدے ہاتھ وچ کسی ولی کامل دا دامن ہوئے. آج کل ویسے قبلہ حضرت تشریف فرمان ہے، میرے بڑے قابل احترام ہیں. میرے والد صاحب نے کسی پوچھیا کہ آج کل ولی دی کرامت ویکھنی ہوئے تے ولی کیویں پہچانیا جائے، دی کرامت کی ہے؟ فرمایا ولی آج کل وہ ہے جڑا باعمل ہوئے. کہ یہ اس چکر چاہتے ہیں کہ بھئی مالٹ نو ہوا وچ کھلار دے وے اے ولی. اسی یہ ویک تاڑ کے پھر دے ہونے کوئی کمال بھی کھائے تے تاں ولی منی ہے. باعمل نو اسی ولی مندے ہی نہیں، باشرہ نو اسی مندے نہیں. سجی منائی ہوئے تے کوئی کرتب بھی کھا دیا تے اے ولی. یہ بڑی پونچی سر. اچھا کاغذ چونن والے دے پیچھے ٹرے ہوندے
بھئی یہ بھی کو پہنچی سرکار کو مجذوب ہو سی، عجیب عجیب ساڑیاں بھی حرکتاں۔ ایک چیز ذہن وچ رکھنا، علماء فرما دین اگر کوئی بندہ ایسا ویکھو جڑا ہوا وچ اڑ کے آوے، سمندراں وچ ٹر کے آوے، شریعت مطہرہ نال ٹکر لیندا ہوئے، جادوگر ہو سکدا، اللہ دا ولی نہیں ہو سکدا۔ یہ گل ذہن وچ رکھ بالکل۔ اور یہ بھی گل ذہن وچ رکھ لینا کہ پیر دا پتر پیر نہیں ہوندا، پیر دا پتر پیر تاں ہوئے گا جے شریعت مطہرہ دا پابند ہوئے گا۔ باقی بزرگاں دا پتر احترام اپنی جگہ اسی او احترام جڑا ولی نو دتا جاندا او تاں دیاں گے، جڑا بزرگاں نو دتا جاندا او تاں دیاں گے جے شریعت مطہرہ دا پابند ہوئے گا۔ بیعت بھی تاں کیتی جائے گی جے شریعت مطہرہ دا پابند ہوئے گا، کیونکہ اگو پیر طریقت رب رے شریعت آکھنا ہے تے رب رے شریعت جس آپ سجی منی ہوئے اسانو شریعت کی چلا۔ بس ایک گل ذہن وچ رکھ لینا، ناراض بھی نہیں ہونا۔ انج ویسے اس گل تے ہو بھی جانتے ہیں کی۔ اچھا ایک بار سبحان اللہ۔ تو گل عرض کر رہے ہیں کہ سلیمان علیہ السلام دا نوکر بیٹھا شام وچ، ہاتھ یمن وچ اٹھی بہ کے تصرف کیتا، تخت لے آیا، ہلیا بھی نہیں، غائب بھی نہیں ہویا۔ اچھا جدو تخت موجود پایا، گل بڑی لمبی ہے، میں انہوں بڑا لمبا ہی دیتے تبصرہ کر سکتا، مختصر شارٹ کرا۔ ویک کے نبی اور نبی دا غلام آدن ہاذا من فضل ربی، یہ ساڑھے دے رب دے فضلان چو کچھ فضل ہے، اور وہی کچھ فضل جے بیٹھا شام اچ ہاتھ یمن اچ پائے تے کچھ فضل تے جدے تے کچھ فضل او دے غلام دیئے شام تے جس نبی نو رب آپ آکھے وَقَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا، معبود تیرے تے اللہ دا فضل عظیم ہے۔ پھر سوچنا سلیمان دے امتی دی اے شان ہے، امت سلیمان علیہ السلام دی امت دے ولی دا اے مقام اور اے طاقت ہے، امت مصطفیٰ دے ولی دی شان اور کی طاقت ہوئے۔ قطن انکار نہیں کیتا جا سکتا ولیاں دا، کیونکہ باب نبوت بند ہویا، ہدایت واسطے نبی آئے، لیکن ہدایت دا سلسلہ جاری رکھن واسطے اللہ نے امت مصطفیٰ دے ولیاں دا انتخاب فرمایا۔ گل پھر میں شارٹ کرنا، دور نہ لے جاؤں۔ سلیمان علیہ السلام دی اے شان کہ انہوں دا غلام بیٹھا شامی چوہے ہاتھ یمن اچ پا لے، پرندیاں دی بولی بھی جان دیں، جنہ انسانہ بھی چو کچھ انسان جن پرندے انہوں دے زیر کنٹرول بھی نے، فسخرنا لہ الریح، اللہ فرماندہ میں ہوا بھی انہوں دے زیر کنٹرول کر دیتا، تسی تے میں ہوا چلے نہ اینج ازی نہیں روک سکتے، سلیمان روک سکتے، ہوا پر آنگئی وہ چاندتے آکھن بھائی ادھے نہیں چلنا ادھے چلنا، انہوں دے زیر کنٹرول ہوا جی میں مرضی چلا لیں، رب نے انہوں نے طاقت دی، قرآن کہہ رہے ہیں۔ اچھا پھر اے شان ایک انہوں دی ہو گئی، پرندیاں دی بولی بھی جان دیں، پھر ایک کمال انہوں دا ہو رہے کہ تخت بیٹھ دیں، فضاج تخت اڑ دا ہے، کیڑیاں دی ایک وادی کو لو گزر ہوندہ ہے آپ دے تخت کا، وہ بھی قرآن ذکر کر رہے ہیں، حتی اذا اتو علی واد النمل، کیڑیاں دی ایک وادی کو لو گزر ہو رہے ہیں، قالت ایک چونٹی بولی، نر نہیں سی مادی سی، قالت نملتویں یا ایوہ النمل ادخلوا مساکنکم، ایک کیڑی آکیا ساریاں کیڑیاں تے کیڑے ہیں اپنے اپنے کھوڑاں چلے جاؤ، لا یختمنکم سلیمان و جنودہ وهم لا یشعرون، سلیمان اپنے لو لشکر سمیت آ رہے ہیں، تخت بیٹھے انہاں دے اصحاب بھی انہاں دے نال ہیں تے لا علمی چ سانو چتھاڑ نہ رکھن تے انہاں نو پتہ ہی نہ لگے۔ انہیں تھے کمال ویکھو کیڑی آدھی نبی سلیمان تے نبی دے اصحاب لا علمی بھی جان بوجھ کے نہیں، نکتہ سمجھو، وَهُمْ لَا يَشْعُرُونَ، جان بوجھ کے کیڑی دا حق نہیں مار دے سلیمان دے نوکر، جب پتہ نہ لگا تے پھر سانو چتھاڑ کے نہ رکھ دیں، لا علمی کرنگے، جان بوجھ کے ساڑا حق نہیں مار دے، پتہ اے لگا ایک کیڑی نے دس دیتا کہ سلیمان دے اصحاب جان بوجھ کے کیڑی دا حق نہیں مار دے، محمد دے اصحاب مصطفیٰ دی بیٹی دا حق کے میں مار سکتے۔ سمجھ آگی نا گل؟ ہن کیڑی شور مچایا زمین تے، ایک تے اے واضح ہو گیا کہ رب کیڑی نے بھی علم دے دیتا ہے کہ سلیمان دا تخت آ رہے ہیں، تخت 3 میل دور سی، تو پھر دوجہ کمال ہے وے فتبسم ضاحکا من قولہا، اللہ فرماندہ سلیمان بھی آواز سن کے مسکرا پہ، جناب سلیمان کیڑی دی آواز سنی مسکرا پہ، ہن سنی تے تا مسکرائے، جے نہیں سنی تے مسکرائے کیوں؟
کیڑی دی آواز سن لی کیڑی بول دی کنج او دے منہ دے اگے دو والن انجن ٹکران دیئے او ٹکرا کے جیڑی آواز پیدا ہون دی او ادی بولیے سلیمان او بھی سن لئی او جان گئے کی پہ یاک دیئے آپ مسکرائے او پتہ چلیا جے سلیمان کیڑیاں دی آوازاں سن دے جدے صدقے کل کائنات بنی او 6 فٹ بندے دا درود و سلام کیویں نہیں سن دا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء سارے آنکھوں نہ کیا بات ہے سرور انبیاء تیری رحمت کل جہاں تیری ذات ہے اے حبیب خدا اے حبیب خدا تیری میرے مصطفیٰ کریم دی شان و عظمت سمجھ ہن سلیمان علیہ السلام دیاں اے شانہ اے عظمتاں کیڑیاں دی آواز سنن پرندیاں دی بولی جان دن آپ دا غلام بیٹھا شام وچ ہوے ہاتھ یمن وچ پا لوے اے اللہ نے ساریاں گلاں قرآن وچ کھول کے بیان کیتیاں کہ تمام طاقتاں دا مالک اللہ خالق اللہ ہر شے نو پیدا کرن والا اللہ لیکن اپنے پیاریاں نو شانہ بھی دیندہ ہے عظمتاں عطا کردہ ہے نبیاں تے رسولاں نو شانہ دتیاں ولیاں نو شانہ دتیاں جدو نبی دعوی نبوت کرے رسول دعوی رسالت کرے اگو قوم پوچھے کہ تیرے نبی یا رسول ہون دی دلیل کی ہے اللہ نے معجزات بھی عطا فرمائے لیکن یاد رکھنا کسی کل ایک معجزہ کسی کل 2 3 4 5 6 7 8 9 قرآن کریم بھی صرف 9 تک بیان ہوئے وَلَقَدْ آتَيْنَا مُوسَى 9 آیات بینات اللہ نے موسیٰ نو 9 معجزے دیتے اس تو اگے کسی دے بیان نہیں ہوئے جدوں واری آئی تاجدار ختم نبوت دی جدوں معجزیاں دی واری آئی 9 10 15 20 30 40 50 نہیں بلکہ فرمایا قد جاءکم برہان من ربکم اے پیارے حبیب ہر نبی معجزہ لے کے گیا محمد رب دی طرف معجزہ بن کے آئے ویخ لو ادھی تو زیادہ تقریر میں کر لی لیکن اجے کئی سوچ رہے ہیں سبحان اللہ آکھنی ہے میرے مصطفیٰ کریم علیہ السلام نو رب نے معجزہ بولو بنا کے بھیجیا اور ایسا معجزہ بنا کے بھیجیا کہ پابندی نہیں کسی معجزے دی بھی پابندی بار بار اجازت لین دی ضرورت بھی اذن ہی ساریاں اجازتاں دے کے بھیجے میرے مصطفیٰ کریم علیہ السلام درخت نو اشارہ کرن درخت چل کے آندا ہے پتھر نو اشارہ کرن پانی تیر کے آندا ہے میرے مصطفیٰ کریم علیہ السلام دی بارگاہ پرندے عرضیاں لے کے آندے حضور علیہ السلام دی بارگاہ جانور استغاثے پیش کر دے کیونکہ جتوں تک خدا دی خدائی اتھوں تک مصطفیٰ دی مصطفیٰ توجہ کرنا میرے مصطفیٰ کریم علیہ السلام دی نبوت اور رسالت قیامت تک بلکہ یاد رکھنا امام اعظم سراج الامہ امام ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے فرمایا حضور علیہ السلام تو بعد کوئی بندہ دعوی نبوت کرے وہ کافر ہے مرتد ہے اگو سنن اللہ صرف پوچھے تیرے نبی ہون دی دلیل کی وہ بندہ بھی کافر کیونکہ نص آ گئی کہ میرے نبی علیہ السلام تے باب نبوت بند ہو گیا حضور علیہ السلام تو بعد کوئی نبی نہیں قیامت تک ہن کلمہ مصطفیٰ دا دین مصطفیٰ دا شریعت مصطفیٰ دی نعرے مصطفیٰ دے کلمہ مصطفیٰ اور پھر مزے دی گل سر تو لے کے پیروں تک پورا میرے نبی علیہ السلام مجسمہ معجزہ بن گیا سر دے والاں تو لے کے پیروں دے ناخناں تک جلدی جلدی ایک مثال دے دیں مثلا بال کے میں معجزہ حضرت خالد بن ولید حضور دے منہ مبارک اپنی ٹوپی سی کے رکھے سن یا نہیں سن رکھے کہ میں نو اپنے سر دی فکر نہیں رہے
ان تے معجزہ صحابی بھی ماننا میرے مصطفیٰ کریم علیہ السلام دا لعاب دغن معجزہ ابو بکر دی اڑی تے لگے ڈنگ دا اثر زائل کر دے علی دی آنکھ جائے اشوب چشم مکا چھڑے قطادہ دی کڈی آنکھ جوڑ کے رکھ دے کھاری کوئی جائے تے پانی نہیں پورے علاقے دی زمین دی تاثیر بدل کے رکھ دے میرے نبی علیہ السلام دا نک مبارک معجزہ بیٹھے مدینے آدن میں یمنی جو محبت دی خوشبو آ رہی میرے مصطفیٰ کریم علیہ السلام دی چشمان مبارک معجزہ فرمایا انی ارا مالا ترون جو میں ویدہ ہوں تسی نہیں ویدہ میرے نبی علیہ السلام دے کان مبارک معجزہ فرمایا انی اسمعو مالا تسمعو جو میں سنتا ہوں تسی نہیں سنتے کلمہ دی آواز سن لیندے ماں دے شکم ہی چون جو لوہے محفوظ دے قلم چلے جان دین قلم لکھ دی کی یہ قلم دی آواز بھی سن میرے نبی علیہ السلام فرمایا جو میں ویکھتا ہوں تسی نہیں ویکھ دے فرمایا میں جدو تسی نماز پڑھ دے بخاری دے اندر حضور علیہ السلام فرمایا جی میں اگوں ویکھدا ہوں تو انہوں پچھو بھی ویکھ رہا کسی شیشے دی ضرورت نہیں میں اس شیشے جو ویکھا مجسم معجزہ حضور علیہ السلام اور پھر رب نے جس نبی نو معجزے دیتے جس رسول نو او دی قوم دے مزاج دے مطابق دیتے تے میرے نبی علیہ السلام دی قوم دا ایک مزاج تے ہے نہیں اس واسطے سراپا معجزہ بنا کے بھیجے جیسا بھی کسی نے معجزہ طلب کیتا اونج ویسے ایک مزے دی گل تانوں دساں جڑے اس امت دے پہلے 4 مسلمان نے نا ابو بکر علی خدیجہ زید بن حارثہ رضوان اللہ علیہ مجمعین اے 4 پہلے مسلمان انہاں بغیر کسی معجزے دے منے انہاں بغیر کسی معجزے دے منے بلکہ صدیق اکبر خواب ویکھیا سی شام دے خواب دا بھی ذکر ہے علماء نے یمن دے خواب دا بھی ذکر کیتا بہرحال میں شام دے خواب درس کر دینا شام وچ خواب ویکھیا چند ٹوٹ کے مکے دے ہر گھر وچ بکھریا پھیلیا پھر سمٹ کے ابو بکر دی گود وچ آیا اس گل نو پوشیدہ رکھیا ظاہر نہیں کیتا حضور دعوی نبوت کیتا اتنا یقین کامل سی فوراً کلمہ پڑھ لیا ایک دن عرض کیتی جے کافر پوچھن کلمہ پڑھی دلیل کو منگیا حضور علیہ السلام نے فرمایا نویں دلیل دیاں یا شام والا خواب ہی کافی تو میرے مصطفیٰ کریم علیہ السلام دے پہلے 4 وفادار انہاں بغیر دلیلوں منیا صدیق اکبر دے بارے تے حضور علیہ السلام نے خود فرمایا کہ ابو بکر ہو جس بغیر دلیل دے میں نبی اور رسول منیا وگرنہ صحابہ نے ویکھیا حضور علیہ السلام نے معجزے دکھائے سرکار دی انگلی دے اشارے نال چاند ٹوٹیا پتہ نہیں لوگ کی پڑھ دینا دے نبی کاری کچھ نہیں سکتا میں کہا تو کچھ نہیں کر سکتا نبی تے انگل چکے تے ڈوبیا سورج پلٹ آنا نبی تے انگلی دا اشارہ کرے چاند دے 2 ٹکڑے ہو جائے نبی اشارہ کرے پتھر بول پہندن پتھر ٹور پہندن درخت آ جاندن جات لی دعواتی ہی لشجارو ساجدتن درخت جھوک کے اپنی جگہ تو اکھڑ کے حضور دے قدمہ چاہ جائے تمشی لیہی اللہ ساکن بلا قدم کیا علماء نے نہیں لکھیا میرے مصطفیٰ کریم علیہ السلام اچھا حضور علیہ السلام نو ویک کے کثیر تعداد ایسی ہستیاں معجزات بھی ویک کے کئی لوگاں کئی ہستیاں جن حضور علیہ السلام نو ویک کے کلمہ پڑھ اساڑے فقہ دے امام محمد رحمت اللہ علیہ اتنا خوبصورت چہرہ سی اتنا حسین چہرہ بسرا بچو گزرے مسلمان نال نال نے امام صاحب جا رہے ہیں احترام نال ہاتھ باندھ کے مسلمان پیچھے پیچھے چل رہے ہیں تے کافراں پوچھے ابھی یہ بابا کون ہے اتنا سونا چہرہ انہاں کہا جی ساڑے امام ہیں کی نا ہے آکے محمد انہاں کہا جنہیں دا کلمہ پڑھ دے مسلمان آکے نا نا ہے وہ نہیں ہے ایک انہاں دے غلامہ دا غلامہ دا غلامہ دا غلام ہے وہ جتنے غیر مسلم سن انہاں امام محمد دے ہاتھ تے بیعت کی تھی اور آکے جس سونے محمد دا کلمہ پڑھ دے انہاں آسان بھی پڑھاؤ کلمہ پڑھ لیا مسلمانہ پوچھیا کی بنے آجے انہاں کیسا سوچیا مسلمانہ تا نکا محمد ایڈا سونا ہے وڈا کیڈا سونا ہے سمجھ آگئی نا اے طریقہ میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں یاد رکھنا دین تلوار دی نوک نال نہیں پھیلیا جنہ دین دے نال ٹکر لئی تلوار انہ دے خلاف اٹھائی گئی جنہ کلمہ نہیں پڑھے حضور نہیں فرمانو قتل کر دے جڑا کلمہ نہیں پڑھ دا جڑا پڑھ دا انہوں چھڑ دے ہو نا مکہ فتح ہویا سرکار فرما جڑا تلوار رکھ دے ہو دے کہ تلوار بھی نہیں چکا حضرت ابو سفیان فتح مکہ تے کلمہ پڑھ رہے ہیں جدو کلمہ پڑھیا تے صحابہ نے عرض کی تھی آقا دی بڑی ٹھاٹ باٹ سی ہن چونکہ توڑا کلمہ پڑھ لیا تے اینو کوئی ایسا اعزاز دے دے او کل نو کوئی یہ نہ آکے کہ کلمہ پڑھی تے تیری او جڑی چودراٹ سی یا او وضع قطع تے او معاملات جڑے سنو گئے
آقا انہوں مہربانی کرو کوئی ایسا اعزاز بخشو. میرے نبی نے پہلے اعلان فرمایا سی جڑا حرم ہی داخل ہو گیا انہوں امان ہے. تے جدو ابو سفیان واسطے اعزاز منگیا گیا حضور فرمایا جڑا دے گھر چلا جائے انہوں بھی امان, انہوں بھی کچھ نہیں کہنا, انہوں بھی امان. یعنی میرے مصطفیٰ کریم اس طرح دین آئے سرکار دے صدقے اس طرح لب دیا. ہن میرے مصطفیٰ کریم علیہ السلام کسی نو تلوار نہیں نوک تے کلمہ نہیں بڑھائے. یمامہ دا ایک شخص ہے اپنے قبیلے دا بادشاہ ہے, بڑا متکبر ہے, سونا بھی بڑا ہے, نہ کیے سمامہ بن اسال. نبی علیہ السلام نے فرمایا جتھے لبے اگر قابو چ نہ آئے تے اتھے ہی انہوں قتل کر دے, تے جے اگر پھڑیا جائے تے پھر میرے کو لے آؤ. ڈاکٹر عبدالقدیر خان نے تے لکھیا کہ اس نے کئی صحابہ نو شہید کیتا سی. بخاری دے اندر بھی دا واقعہ بڑی ڈیٹیل نال امام بخاری نے نقل کیتا. انہوں صحابہ نے ایک مقام تے پایا, پھڑیا گرفتار کر کے لے آندا تے مسجد نبی دے سکون نال لے آ کے بند دیتا. نبی کریم علیہ السلام نو خبر دیتی گئی آقا سمامہ نو اسی پھڑ لے. اپنے قبیلے دا تے علاقے دا سردار تے بادشاہ سی تے بڑا او دا وڈا قبیلہ ہے, بڑی ٹھاٹ باٹ والا بندہ سی, بڑی وضاحت والا. سرکار تشریف لے آئے تے انج نظراں چکا کے بیٹھا تے بنے ہویا رسیاں نال مسجد نبی دے ستون نال. حضور تشریف لے آئے, سرکار فرمایا سنا سمامہ. اچھا نظر چوک کے نہیں ویدا, نظرہ چکا کے دا کی سناواں, بن کے پوچھ دیو سنا. حضور فرمایا چل پھر دس جے تینوں چھڑ دئیے تے پھر. کہندا جے چھڑ دیو گے تے احسان مند رواں گا, جے مار دیتا نا نال دھمکی دے دیتی. کہندا جے مار دیتا تے پھر میرے قبیلے تو انوی نہیں چھڑنا, تے جے مال لینا جے دسو جنہ منگو گے اس تو زیادہ دیاں. سرکار فرمایا اچھا چھاڑ انہاں گلاں نو تو میرے وال ویکھ. ادا میں تواڈے وال تے ویکھنا ہی. ادا جی میں نہیں ویکھنا. سرکار فرمایا ٹھیک ہے. حضور تشریف لے گئے, دوجے دن پھر تشریف لے. فرمایا سنا سمامہ. آدھا جی جے چھڑ دیو تے احسان مند رواں گا, مال لینا جے تے دسو زیادہ دے دیاں گا, جے مار دیتا گیا تے پھر میرا قبیلہ بدلہ لے گا. فرمایا اچھا چل چھڑ انہاں گلاں نو میرے وال ویکھ. آدھا تواڈے وال تے میں ویکھنا ہی نہیں. پھر تشریف لے گئے. تیسری مرتبہ حضور تیسرے دن پھر تشریف لے آئے. نبی علیہ السلام پھر مخاطب کیتا, پھر بڑا آکڑ کے آکے نظرہ تھلے جھکیاں. حضور فرمایا سنا, کہندا میری ہوئی تین گلاں نے, یا چھڑ دیو احسان مند رواں گا, مال لینا جے زیادہ دیاں گا, ماریا گیا تے میرا قبیلہ بدلہ لے گا. سرکار فرمایا میری بھی ہوئی گل ہے, ایک باری میرے وال ویکھ. آدھا جی تواڈے وال میں نہیں دیکھنا. سرکار صحابہ نو فرمایا انہوں کچھ آکھیا تے نہیں جے. آقا 3 دن ہو گئے کھانا بھی دے رہے ہیں, کوئی تکلیف بھی نہیں دیتی. اے دے پہلو بھی بدلنے ہون تے آدھا تے اسی وہ بھی بدل دینے, اساں کوئی تکلیف نہیں دیتی. تے پھر اس آکھے جی میں اپنی مرضی نال میں تواڈے وال نہیں ویکھنا, نہیں ویکھنا, نہیں ویکھنا. فرمایا کھول دیو رسی. سرکار فرمایا کھول دیو رسیاں. صحابہ نو فرمایا باہر چھڑ کے آؤ, ایدی قبیلے وچ بڑی عزت ہے, ایدی اس عزت وچ کمی نہ آئے. جاؤ انہوں چھوڑ کے آؤ, اعزاز نال چھڑ کے آؤ, نہیں ویدا نہ ویکھے ایدی قسمت. سمامہ خود فرمان دین جدوں میریاں رسیاں کھلیاں, میرا خیال ہے رال کے بعد ہی پیوی ہے, چھڑ دیو پانی بیٹھ, کیونکہ بندیاں دی توجہ تو آڈے آلے. ہن نہ میں پیاں گا نہ تسی پیاں. ایک بار یا کو سبحان اللہ. سرکار فرمایا کھولو رسیاں. سمامہ فرمان دین رسیاں کھلیاں. میں موقع نو غنیمت جانیا, میں نسیا دوڑیا, بڑی سپیڈ ماری, پیچھے پلٹ کے نہیں ویکھیا. اچانک دل وچ خیال آیا جدو کافی دور جا چکے ہیں, ایک باری ویکھاں تے صحیح. او جے آدھے سن ویکھ. میں آکھیا مال لے لو, میں آکھیا یا مار دیو. انہاں ماریا بھی نہیں, مال بھی نہیں لیا, انجے چھوڑ دیتا, احسان بھی نہیں جتلایا. ایک باری ویکھاں تے صحیح. آدھن میں اگے بھجدا جا رہے ہیں, بھجدیاں پیچھے ویکھیا, پہلی نظر لٹ لیا ماغی تیریا ہار شنگارا. قاتل نین تے کنڈل زلفاں پیاں دوروں مارن مارا. کسے نو کول نہیں پھڑکن دتا, تیرے حسن تے پہرے دارا. ایک ہی کلا تو نہیں آزم, اتھے ہو گئے قتل ہزاراں.
سماما آخ دن میں اگے نس رہا پلٹ کے ویکھیا ایک نگاہ ویکھیا پھر کی ہویا سماما آپ فرمان دن میرے قدم اگے نس رہے لیکن میرا دل پیچھے نسنا شروع ہو گیا کیونکہ پیچھے جو کچھ ویکھیا کی ویکھیا زلف دیکھی ہے کہ نظروں نے گھٹا دیکھی ہے لٹ گیا جس نے محمد کی ادا دیکھی ہے اپنے چہرے کو نہ چھپانا اے میرے آقا بعد مدت کے بیماروں نے شفا دیکھی ہے میرے قدم اگے نسرن میرا دل پیچھے نسیا دل آکھے واپس پلٹ جلدی پلٹ آکھے پھر کی ہویا اگے ایک ندی آئی میں ادھے وچ ماری چھال غسل کیتا جسم نو صاف کیتا پاک کیتا پھر نسیا دربار نبوت وال آقا جلوہ گر نے سرکار میرے ول ویکھیا فرمایا او سنا آدھا کی سناواں پہلے مینوں تواڈے شہر تو زیادہ نفرت کسی شہر نال نہیں سی تواڈے دین تو بھیڑا کوئی دین نہیں سی لگدا میں توانو سب تو معاذ اللہ برا سمجھدا سا کملی والیا ہن سن لو اے سارے مشارق کو مغارب نو گواہ بنا کے سماما اعلان پیا کردہ کملی والیا تیرے شہر جیا شہر کوئی نہیں تیرے دین جیا دین کوئی نہیں تیرے جیا سونا نبی کوئی نہیں کی یہ جاز نظر وچ تیری جڑایا وے او وک جاوے پیشانی تے چمک نورانی وچ نینا کجل سہاوے خلق تیرے نے مولی دنیا کہ کوئی ورلا جان بچاوے آزم ایڈا سونا ماہی سانو جگتے نظر نہ آوے آگے سجنا بس ہونا سی تیرے ہی ہو فرمایا تینوں تے میں آزاد کر دیتا زیادہ اونج آزاد کیتا جے زلفان دا تے قیدی ہون اے طریقہ سی میرے مصطفیٰ کریم علیہ السلام اے طریقہ سی حضور کسی نو تلوار دی نوک تے کلمہ نہیں پڑھایا میرے مصطفیٰ کریم علیہ السلام ان شفیق سن ایک یہودی آیا حضور علیہ السلام دا دنال کو لین دین سی نبی کریم علیہ السلام نالو دا معاہدہ آیا کہ فلاں دن فلاں وقت اللہ نے چاہیا تے میں تیرے پیسے لوٹا دیا گا وہ چلا گیا انہیں گھر جا کے تورات کھولی تورات کھول کے نہ لی عبارت پڑی بند کر کے نسیا مسجد نبی آ گیا آکھن لگا مسلمانہ دے نبی بارو آکھیا آوازاں ماری حضور علیہ السلام نے کہا کہنے لگا پیسے کٹو فرمایا یار تیری میری ڈیل ہوئی ہے تیرا میرا معاہدہ آیا فلاں تاریخ فلاں وقت تو دیتے امادہ ہوئے ہیں ہون اچانک کی بنے آدھا بس میں نو نہیں پتا پیسے کٹو سرکار فرمایا یار اینج نہ کر اچھا ہو جرا اوکھا ہویا نا حضرت عمر مجھن تاؤ دے کے اگے ہوئے فرمایا عمر ٹھہر جا یہ میرا تے دا معاملہ میں آپ پہ مکال ہے نا سرکار فرمایا بھائی جی آج نہ دیاں تے پھر کہندا پھر میں تو نو چھڑنا نہیں حضور فرمایا بات سون لے جی تو میں نو نہیں چھڑنا تو میں تینو نہیں چھڑنا اچھا ہون جیڑا سرکار نے فرمایا نا میں تینو نہیں چھڑنا تے جیڑا او ساکھیا میں تو انو نہیں چھڑ او دا آکھنا ہو رہے تے جیڑا حضور فرمایا تے گل وچ ہو رہے خادم حسین رضوی رحمت اللہ علیہ فرمان تھا نا گل وچ ایتھے گل وچ ہو او کی سی سرکار فرمایا میں تین نہیں چھڑنا سرکار مسکرا کے فرمایا اس آکھا ٹھیک ہے پھر ویکھ دیں میں ایتھی بیٹھا میں تو گھر نہیں جان دینا سرکار صحابہ نو سختی نال منع فرماتا یہ دیوال کو ویکھے بھی مگر نہ کدی جرت ہے کہ عمر جے جنے ہون علی حیدر کرار موجود ہون حمزہ ہون صدیق اکبر ہون تے انہاں دے ہوندے عثمان غنی دے ہوندے سرکار نو کو ڈکے ہن صحابہ بھی سمجھ گئے کہ گل وچ ہو رہے
اس واسطے خاموش ہو گیا. آقا کریم فرمایا جاؤ جنہیں جنہیں گھر جانا ہے انہوں کچھ نہ کرو. صحابہ تشریف لے گئے. اگلی نماز تے پھر بیٹھا. حضرت عمر دے ول ویکھیا. حضور فرمایا عمر سیدھا آ جا, اینوں کچھ نہیں آکھنا ہے, میرا تے دا معاملہ. حضرت عمر نے عرض کیتی آقا اس تانوں دوئی نماز دا روک کے رکھیا تے ساڈے ہوندے ہاں. آقا پھر انج تے نہیں نہ پھر گزارا چلنا. سرکار اچھا اون اٹھیا باہر, بھئی کان لاواں نبی جواب کی دیندا عمر دا. حضور فرمایا او دا میرا لین دینے غصہ کرنا ہو سکدا, انہوں کو ضرورت پہ گئی ہے. آقا اس تہاڈے نال معاہدہ کیتا, فرمایا ضرورت بھی تے پہ سکدی, کوئی گل نہیں, او دا حق بندا اونچا بول سکدا. اتنی گل کیتی, یہودی اتوں ہی آواز ماری, اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ. اتھے کھلو کے کلمہ پڑھیا, آقا دے قدمہ وچ آیا. سرکار فرمایا کی بنے, آدھا بس سونیا معافی دے دیو. فرمایا ہون جڑی گل وچ سی او دس. آدھا گھر گیا سا معاہدہ کر کے تورات کھولی, او دے وچ پڑھیا آخری نبی دی ایک علامت اے ہوے گی, کوئی بندہ انہاں دے سامنے جتنا بھی اچھا بولے, جتنا غصہ کرے, نبی اگوں جوابی کاروائی نہیں کرے گا. نبی حوصلے تے تحمل دے نال اودی گل سنے گا. میں آکے آزمایا ویکھاں تے صحیح, ہن میں یقین کردا واں تسی اللہ دے سچے نبی تے رسول ہو. آقا نے باں پکڑ لئی. آدھا ہن کی بنے گا؟ فرمایا میں آکھیا سی میں بھی تینوں نہیں چھڑنا. آدھا ہن مہربانی کرے آجے جے اتھے پھڑے آجے, اے ہتھ حشر دے میدان وچ بھی نہ چھڑنا. تیرے قدموں میں آنا میرا کام تھا, میری قسمت جگانا, میری قسمت جگانا تیرا کام ہے. ساقیہ جان قربان تیرے جام پر ہو نگاہ کرم اپنے خدام پر, چھوڑ دی ہم نے کشتی تیرے نام پر, اب کنارے لگانا تیرا کام ہے, اب کنارے لگانا. جیڑا بھی آیا دربار نبوت وچ سرکار دی بارگاہ وچ کلمہ پڑھیا, ہر غلام کلمہ پڑھن تو بعد اے آکھدا ہوے گا کہ فیض جاری تیرا تا قیامت رہے, تیری نبیوں پہ قائم امامت رہے, تیری محبوب چوکھٹ سلامت رہے. فیض رحمت لٹانا تیرا کام ہے, فیض رحمت لٹانا, فیض رحمت لٹانا. سارے میری دعا شامل ہو جاؤ. میں اپنی طرف استغاثہ پیش کرن لگا, جڑا جڑا چاندہ شامل ہو جائے. یقیناً میں سمجھدا قبولیت دیاں کھڑیاں کہ کس سے چاہ کر شاہ دل کی حالت کہے, کس سے جا کر یہ فریاد سائم کرے, تیری نعتیں سنانا میرا کام تھا, تیری باتیں سنانا میرا کام تھا, میری قسمت جگانا, میری قسمت جگانا تیرا کام. قل یا ایہا الناس انی رسول اللہ علیکم جمیعا. میرا نبی کل نسل انسانی دی طرف رسول, قیامت تک زمانے مصطفیٰ دے, راج مصطفیٰ دا, شریعت مصطفیٰ دی, کلمہ مصطفیٰ دے, زمانے مصطفیٰ دے, دیوانے مصطفیٰ دے. میرے بریلی دے امام نے فرمایا فرش والے تیری شوکت کا علو کیا جانا, خسروا عرش پہ اڑتا ہے پھریرا تیرا, آسمان خان زمین خان زمانہ مہمان,
صاحب خانہ لقب کس کا ہے تیرا تیرا، تیرے ٹکڑوں سے پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال، جھڑکیاں کھائیں کہاں چھوڑ کے صدقہ تیرا، اور تیرے قدموں میں جو ہیں غیر کا منہ کیا دے۔ اچھا انداز ویکو، قدمہ تو حضور دے چہرے عام چہرہ تے حضور دے قدم تیرے قدموں میں جو ہیں، تے اے نہیں آکا غیر کے قدم کیا دیکھے نا، تیرے قدموں میں جو ہیں غیر کا منہ کیا دیکھے۔ تیرے قدم اگلا مصرع سنو کہ تم سارے ان سمجھ آ جائے گی، تیرے قدموں میں جو ہیں غیر کا منہ کیا دیکھے، کون نظروں پہ چڑھے دیکھ کے تلوہ تیرا، اسی تے تیرا تلوہ ویکھ لیے ساڑی اکھاں کوئی صورت نہیں سما، کون نظروں پہ چڑھے دیکھ کے تلوہ تیرا، اور تیری سرکار میں لاتا ہے رضا اس کو شفیع جو میرا غوث ہے اور لاڈلا بیٹا تھا۔ کہ اسی تے توڑے پتران دا بھی انہا آیا کر دیا، توڑا کتنا احترام کر دے ہو۔ آج اگر کوئی ہندوستان اچ بہ کے میرے مصطفیٰ کریم علیہ السلام دی شان اچ بھونکے تے انجیے اس کتے تھکیا تے او دے اپنے وال چن وال بندہ تھکے تے تھوک اپنے منہ تے آندی۔ اسی مسلمان احتجاج ساڑا حق کے، اسی مذمت بھی کر دیں، احتجاج ریکارڈ اور ان ہوندے رہن گے، لیکن یاد رکھنا اعلیٰ حضرت فرمایا کہ عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے، عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے، یہ گھٹائیں اسے منظور بڑھانا تیرا، میرے نبی دی عظمت و شان ود دی جائے گی، وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، قیامت تک ہر آن علی گھڑی چڑھ کے آئے۔ اے بیمان جتنیاں بیمانیاں کر لین، جتنیاں بغیرتیاں کر لین، منافقتاں کر لین، جتنیاں پلیتیاں کر لین، میرے نبی دی شان و عظمت ود دی جائے گی، ذکر مصطفیٰ ود دا جائے گا، ذکر مصطفیٰ دی گڈی چڑھ دی جائے گی، جڑیاں گڈیاں آپے اڑیاں کدے نہ چڑھن اچھی آئیاں، اوہی گڈیاں چنگیاں اڑیاں جڑیاں سائیاں آپ چڑھائیں۔ تسی ہون بولے چلو شکر ہے تسی سبحان اللہ نہیں آکی اس شیر تے بولے کہ جیڑیاں گڈیاں آپے اڈیاں کدے نہ چڑھن اچائیاں، او ہوئی گڈیاں چنگیاں اڈیاں جڑیاں سائیاں آپ اڈائیاں، اے سب نور اسے دے نوروں اس دا نور حضوروں۔ جلدی تم سمجھ آ رہی ہے؟ آج ایک بندہ ریلی بڑا پیش سی کسی جگہ تے، میں تصویریں ویکھی ہیں تو میں انہوں کال کی تھی یار وہ گستاخی ہوئی کی ہے، آدھا ہونے پوچھ کے دستا سب نور اسے دے نوروں اس دا نور حضوروں، اس نو تاج عرش دا ملیا تے موسیٰ نو کوہ توروں۔ ان کو چیلہ صاحب نو میں اپنے والد صاحب دی سورے ایک شعر سنانا جڑا انہوں نے حفظ ہے، کیونکہ انہوں کو جمعہ پڑھ دے سن، پھر چند سال میرے پیچھے میں نے رواں کر کے پھر پیچھے ایک بار یا کو سبحان کہ میرے نبی دی شان و عظمت میرے والد صاحب پڑھ دے سن، لکھ دنیا تے سونے ہون میرے آقا نال نر دے، اے جو اسرار حضور تے کھلے کسے اور اتے نہیں کھل دے، آزم اور شان تے پھردا اسی گلیاں تے وچ رل، آزم اور شان تے پھردا اسی گلیاں دے وچ رل دے۔ تو دوستان گرامی جدے سینے چ حضور علیہ السلام دی محبت اور سرکار علیہ السلام دا عشق زندگی بھی اسے دیئے تے موت بھی اسے دی، دنیا وچ بھی عزت، قبر وچ بھی عزت، حشر وچ بھی عزت۔ میری دعا ہے اللہ کریم تواڈی میری حاضری قبول فرمائے۔ اے محفلاں محمد ارسلان صاحب آج اہتمام کیتا، اے محفلاں چل دیاں رہن، اللہ تعالیٰ ذکر مصطفیٰ گلی گلی او دا وعدہ ہے ہونا ہے، تے اتھے بھی اللہ تعالیٰ توفیق وچ اضافہ فرمائے، ہر گھر وچ محفل ہوئے، سرکار دے ذکر دی محفل ہوئے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔ سلام دا ایک شعر پھر دعا کر
ہم شمع بز میں ہدایت بھیلا سلام مصطفیٰ جان راہ پہلا سلام شمع بز میں ہدایت بھیلا آسیوں تملو تمنے مصطفیٰ آسیوں تملو تمنے مصطفیٰ پھر پڑھو رب کی رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں چہرۂ مصطفیٰ اصل قرآن ہے چہرۂ مصطفیٰ اصل قرآن ہے عاشقوں کی تلاوت بلا محمد مبارک وسلم یا ربی بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم پاک پروردگار عالم تمام حاضرین دی حاضری قبول فرما جنہ محفل دا اہتمام کیتا جس قدر حصہ لیا گیا میرے مولا سب دے مال جان رزق عمر عمل وچ برکتاں عطا فرما میرے مولا جس گھر وچ محفل دا اہتمام ہویا جس گھر والے نے کیتا انہاں دے گھراں وچ خصوصی خیر و برکت دا نزول فرما جنہ شرکت کی تھی میرے مولا تمام دیاں پریشانیاں دور فرما کوئی بیمار ہے کسی دا کوئی عزیز بیمار ہے شفاء کامل عطا فرما حضرت جناب محبوب الہی صاحب نو صحت نال ساڑے سراں تے تادیر قائم فرما ہر پریشانی تو محفوظ فرما میرے مولا صدقہ محبوب کریم دا کوئی بے اولاد اس مجمع وچ میرے مولا صالح اولاد عطا فرما بے یادیاں نو اپنی یاد عطا فرما پاک پروردگار عالم رحمت دی بارش عطا فرما میرے مولا ساڑا کردار نہ ویک یقیناً کوئی ایسا عمل نہیں جڑا واسطہ دے کے تیری بارگاہ وچ منگیا جائے میرے مولا کردار نہ ویک نسبت یار دا صدقہ باران رحمت میرے مولا حضور دی رحمت دے صدقے رحمت دی بارش عطا فرما پاک پروردگار عالم اپنے پیارے حبیب علیہ السلام دے صدقے ساڑے ملک دی خیر فرما اندرونی بیرونی خطرات تو محفوظ فرما اسلام دا بول بالا فرما لی خمسۃ اطفی بہا حر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضی وابناہما والفاطمہ وصلی اللہ تعالی علی حبیب خیر خلق محمد